او کڑیے، رب دا واسطہ ای اوئے، او پانی چھڑک لا اتے۔ او کیوں اگے کھنگھ اگ ماردے؟ اگے میں دمے دا مریض ہیگا واں۔ ہائے سیاپا، ہن فیر توں رونکاں پانی؟ پانی تے رونکن واسطے مینوں چلاؤنا پینا پمپ۔ پہلاں تے اوہدا نکھاپا بل نئیں جے تاریا، اتوں ہن میں ہور یونٹ ساڑ لواں۔ ایداں ای پھرنا جھاڑو۔ جے پیسے گھٹا ہونے نیں، جیہڑا کہ پیسہ منڈا تینوں دیندا، اوہ سارا دن میک اپ تے لیاندے، اپنے چمکدے قائم رکھنے، تے بھاویں ساڈے گھر چ ہنیرا ہو جائے۔ تینوں کی اے، تے توں اپنا کریا کریا خرچہ جیہا کرنا ویں، توں اک لے کے پے گئی سانوں۔ بولی جا، بولی جا، مینوں کیہڑا سمجھ آؤندا کی بولدا، رولا پائی جا۔ ہاں، تینوں میں ایہہ بولنا بڑا تے عذاب بنایا زندگی نوں میری نوں۔ میں تیری نوں کی بناؤنا، توں تے میری زندگی عذاب کیتی کھلوتی اے۔ ادھے کپ چ اینا مٹھا پا دیندی اے، سارے گھر دے کیڑیاں مینوں چمبڑ گئے آ تے بابا کہندے، سارے لوکی کہندے، بابا کیڑیاں، بابا کیڑیاں، بابا کیڑیاں، میری چھیڑ ای بنا دتی اے۔ اک ایہنے عذاب بنایا میری زندگی نوں۔ بابا، میری گل سن لا، میں تیرے نال ویاہی آں کہ تیرے پتر نال ویاہی آں؟ ہیں؟ ایہہ تے دس پہلے مینوں۔ اوہ کہندا وا مٹھا ودھ پا، میں گھٹے مٹی والا کم کردا، میریاں رگاں صاف رہن، تے توں کہندا مٹھا گھٹ پا۔ میری تے زندگی نوں تسیں کیتا نا دکھی۔ ہر کم ککڑ ککڑیاں بولدی رہندی، بولدی رہندی۔ میں تیری گلاں توں تنگ آ گیا واں۔ آ لین دے میرے پتر، اٹھاؤنا تے اپنے پتر نوں، تیرے توں آؤنا تے گھٹے گا، پتہ لگے گا تینوں۔ تینوں نہ کہ وڈے چھوٹے تے حیا ای کوئی نئیں ہیگا۔ نہ میرا کاہتوں گلا گھٹے گا؟ گلا گھٹے گا کتے میرا؟ مینوں کھان نوں دیندا ای کی اے؟ نالے تیرا منڈا نئیں ستا، ماڑے مقدر میرے ستے نیں۔ اٹھ گیا توں؟ کھل گئی اکھ تیری؟ ایڈا توں آیا۔ کون ستا؟ ماڑے مقدراں والیا، توں ستا۔ میں ستا؟ او میری اکھ ای نئیں لگی ہیگی، جدوں دی تیرے نال اکھ لگی آ، اوس توں بعد اکھ لگی کدوں وا؟ رات 12 وجے دا لمے پیا واں، مجال وا جے کتے 1 منٹ وی اکھ لگی ہووے۔ آ ہن اکھ لگی لگی سی تے تہاڈا کت سیاپا شروع ہو گیا گھر چ۔ توں تاں میرے نصیب ساڑ بیٹھی آ۔ ایڈے کتے تیرے نصیب سڑے، سڑے تے نصیب میرے آ، جیہڑے کالے منہ والیا تیرے نال ویاہ چھڈیا میرے ابے نے۔ تیرا اتوں ابا ہر کم چ نقص کڈھدا میرے، بھانڈے دھون چ نقص، روٹی پکان چ نقص، اتوں تے اتوں چاہ چ وی نقص۔ اوہ 2 منٹ لگدے چاہ بنان نوں، اوہ چ کی میں پا دیاں؟ اوہدے چ وی نقص کڈھدا۔ جھاڑو پھیراں تاں نقص، صفائی کر لاں تاں نقص۔ کڑیے آہ شے ایتھے نہ رکھیں، آہ شے نہ ایتھے رکھیں۔ اوہ چکنی ایہنے آ کہ میں چکنی؟ ایہنوں کی؟ ویکھ لا منڈیا، آہ تیری وجہ توں زبان چلدی پئی ایہدی۔ 2 میل لمی زبان ہو گئی ایہدی۔ چپ نئیں کردی، ہر وقت ٹیں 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 لائی ہوندی اے۔ میرے سر نوں پیڑ لگ گئی۔ کی تسیں کتی چیکاں پایا وا، دل تاں کردا میں تیرے چپیڑ ماراں، پر مینوں ڈر وا کہ میرا ہتھ ای نہ اگے نوں لنگھ جائے۔ تہاڈی وجہ توں کم وی نئیں لگدا کسے پاسے۔ کم تینوں گھٹا لبھنا؟ کتے باہر نکل، تینوں کم لبھے۔ گھر بیٹھے کم نئیں آؤندا، کم لبھدا پھردا توں۔ بڑی بری آواز آ وی تیری۔ توں بکواس کرنی شروع کردی آ تے میری اکھ کھلدی اے۔ واہ واہ واہ، میری بکواس تے تیری اکھ کھلدی۔ اوہ جیہڑی روز بندیاں نوں ایتھوں بس لین آؤندی اے، اوہ جیہڑا پیں پیں کردا، اوہدے نال تیری اکھ نئیں کھلدی؟ توں میرے نال زبان نہ چلایا کر، پستیے جئیے۔ توں کون کہن والا؟ توں بھکھی مردی ایتھے؟ تے بھکھی مردی آں، دینا کی آ؟ آہ میرا منہ ویکھ لے، کنج دا ہو گیا۔ او شکر کر میرے گھر چ کچھ کھانی پینی آ، تیرا منہ بن گیا وا۔ جے تینوں لیاندا سی، اینا کو منہ سی تیرا۔ آہ میں روں دے نال ددھ پیا پیا کے تیرا منہ وڈا کیتا وا۔ ایڈا توں مینوں روں نال ددھ پیاؤندا رہیا، میں بلی آں؟ تیری زنانی آں۔ ددھ پیاؤندا رہیا۔ اینا کو توں ددھ لیاؤنا۔ ابے دی چاہ بناواں کہ تیرے لئی رکھاں؟ مینوں ددھ پیاؤن والا۔ او بس۔ ماپیاں دے گھر میں بتھیرا پیندی رہی آں۔ او ککھ وی نئیں ماپیاں دے گھر، ماپیاں دے گھر ہوکے، ہاواں، صدمے، جتھوں میں تینوں لے کے آیا واں۔ لگدا اوہ ہوکے ہاواں تیرے تے پے گئیاں۔ منحوسا، تیرے تے پے گئیاں۔ زندگی تباہ کیتی میری۔ پیپ جیہا مینوں پھڑا تے آ، کوئی کپڑا لیڑا دتا ای نئیں۔ لوکاں دے سوہرے آ، اگلے اینا جوائیاں دا چاء لاڈ کردے جیہڑا کوئی حساب نئیں۔ تہاڈے تاں بھکھ ننگ چلن ڈئی آ۔ مٹھے چوپ چوپ کے تسیں سٹے ہوئے آ، فیر دوبارہ چوپن ڈئے آ، کتے رس نہ رہ جائے۔ لے بھکھ کٹنی آ، بھکھ چلو میں کٹدی رہی، تیرے پھاکے کیوں وجے نیں؟ ہیں؟ تیرا کیوں بیڑا غرقیا؟ تیرے منہ تے کیوں لعنت پے گئی؟ ایس زبان توں۔ ایس زبان توں پئی۔ جیہڑی بندیاں اگے بولدی، ایس زبان توں۔ ایس زبان توں۔ میں کر لینی اپنے ابے نوں فون۔ بہہ جا، کیسا ٹچ بٹن ورگا منہ آ، کردی فیر فون۔ میں لے کے کھانا تیرے ابے کول؟ میرا گھر وا ایتھے، میں جو چاہنا، جو میرے پیو نے چاہنا، اوہ ہونا ایس گھر چ۔ بلے، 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 اوہنے دھی دتی اے۔ اوہ ساری دنیا دیندی، تسیں کی انوکھی دتی آ؟ جو وی ایس گھر چ چلنی، یا میرے ابے دی چلنی یا میری چلنی آ۔ جے ابے دی چلاؤنی سی تے ابے نال ای ویاہ کر لیندا، آپس چ ای رہندے۔ مینوں لیاؤن دی کیہڑی لوڑ سی؟ میری اک تے توں مشین کھا گیا، ہیں؟ مینوں تے ایہہ نئیں سمجھ آؤندی، میرے اودن کپڑے دھون والی مشین تے توں ویچی ویچی، فیر توں میرے کپڑے سلائی کرن والی مشین ویچ تی۔ اوہ تے مینوں نکھاپنی اودوں پتا لگا جدوں نال دی سکینہ آئی سوٹ سلائی کراؤن، فیر پتا لگا مینوں۔ کیسا تیرا اوس بٹن ورگا مونہہ آ جیہڑا بلب بند کریدا وا۔ پہلاں مینوں ایہہ دس کہ جیہڑے سوہرے ہوندے آ، نویاں شیواں دیندے آ، چلیاں چلائیاں شیواں تاں تینوں دے تیاں گھروں چک کے، بڑیاں ڈبے پیک دتیاں سی شیواں۔ ڈبے پیک سی، تیرے وانگوں توں ای اوہدا بیڑا غرق کرتا اپنے وانگوں۔ جداں تیرا بیڑا غرق ہویا۔ ہاں، ویچ کے تینوں سامان بنا کے دتا وا۔ تے جیہڑا میرے باپو نے تینوں اوہ دتا سی موٹر سائیکل، اوہ کتھے کیتا ای؟ اوہ بڑا موٹر سائیکل سی۔ ہاں۔ ست واری رستے چ ہوکے بھردا سی موٹر سائیکل۔ تے ہوکے بھر گیا تے توں اوہنوں ہوکے جا کے چھڈتا۔ ابے ہوناں نے نہ آپ کم کیتا، نہ موٹر سائیکل دا کم کرا کے دتا۔ ایڈا توں۔ لئی پھردی توں ابا، کیسا لچھے دی گھنٹی ورگا مونہہ آ، میرے پلے پا تی ایہہ۔ تیرے کول سریا کی اج تک میرے لئی؟ او میرے لئی، میں نئیں تیرے لئی کچھ وی کر سکدا۔ جیہنے میرے پیو دی عزت نئیں کرنی، میری ککھ نئیں لگدی۔ تے میری کیہڑی ایتھے ہی عزت ہو رہی اے؟ مینوں کیہڑے تے نگینے پھل پا رہے او؟ سویر دے لڑ لڑ کے مر چلے آپس چ۔ جس گھر چ لڑائی جھگڑا ہووے، اوتھے کھیہ ہونا وے۔ سویر دا میں ادھا کپ ددھ، چاہ منگدا پیا، اجے تک مینوں چاہ نئیں دتی ہیگی۔ ابا، توں تے ایویں رولا پایا اے۔ ایہنوں کتے کم کار تے گھلا، زندگی چ سکھ تاں آؤنا اے۔ تے توں چاہ چاہ کردا واں۔ چلھے دھری اے میں چاہ، تیرے لئی لے آؤنی آں۔ توں پتا نئیں کاہدا رولا پایا اے۔ تینوں ہن کی اے؟ کیسا وارننگ والی انگل ورگا مونہہ آ، جا اوہنوں چاہ لیا دے، بزرگ جان وا اوہ۔ ساری دیہاڑی ایہی تے کم آ مینوں گھر دے، نوکرانی بنا کے رکھیا تسیں مینوں۔ تسیں کیہڑا زنانی سمجھدے جے؟ کیہڑیاں بڑھیاں ہوندیاں ہیگیاں گھر دے وچ توں رانی بنا کے؟ ایڈیا توں آیا میری زندگی نوں۔ آہ لو ابا جی، پیو چاہ۔ اینی کو چاہ؟ آہ چاہ بنائی او، اینی کو چاہ۔ دس نئیں گرم ہوندیاں تاں چاہ لے کے آ گئی، روندی رو چاہ بناؤن۔ ابا جی، اک تہانوں سندا گھٹ آ، جنا ددھ لیاؤنا اونی چاہ بننی اے۔ ہن میں کتھوں ددھ اینا لے آواں؟ سوئیاں مجھیاں بنھیاں تسیں جیہڑیاں۔ تیری بڑی مہربانی، توں ساڈے بزرگ نوں چاہ پیا دینا، ایہی بڑی تیری مہربانی۔ اپنے پیو نوں وی ایداں ترسا ترسا شاید دینی ہونی۔ آ وے تیرے اگے وی ہتھ بنھے، تیری وی مہربانی، توں وی کتے کم تے اجڑ جا۔ توں ہتھ نہ جوڑیا کر، توں مونہہ اگے کر دیا کر، اوہ وی ترلے ورگا۔ او کون آ بھائی؟ لفنڈر یار مگر لائے نیں، کی کراں میں اس بندے دا؟ السلام علیکم۔ باہر ہی آ جا۔ نہیں بھائی۔ باہر ہی آ جا۔ ایہہ گھر گل ہوئے گی، ہن ایدھر آؤ۔ ایتھے، ایتھے، ایتھے آ جا پت۔ ایتھے کی لین آیا؟ تینوں میں دسدا، اندر آ۔ اوئے اندر میرا ابا وا، میری بڈھی آ، ایتھے دس جو دسنا۔ بھائی ایتھے گلی والے سارے اکٹھے ہو جانے، فائدہ کوئی نئیں گا، بے عزتی تیری ایتھے ہووے، بہتر ایہی آ، اندر آ کے گل سن لے۔ اچھا، اک منٹ، گل تاں سن، توں کاہتوں رولا پاؤن ڈیا؟ ایدھر آ، مینوں دس کی گل آ۔ محلے چ رولا پے جانا، املے بندہ بن جا، من لے، چنگا رہ جائیں گا۔ اندر وی رولا پے جانا وا، تیری مہربانی، توں اوتھے چل، میں آؤنا واں۔ اندر دو جنیاں نوں پتہ لگنا تے باہر پورے محلے چ رولا پے جانا وا۔ چنگا رہوں گا، اندر سن لا۔ بہتا بولیں نہ، اندر جا کے۔ آ جا، آ جا۔ تیری میں۔ ہاں، آ جا۔ او یار۔ دروازہ لا لا، کوئی سنے نہ آواز تیری۔ آ جا، آ جا۔ لے، چاچا بیٹھا وا۔ سلام علیکم چاچا۔ وعلیکم السلام۔ بھرجائیے، کی حال آ؟ ٹھیک آ۔ تے بھائی، تینوں ایڈی کیہڑی کاہلی سی؟ دنیا تے ادھا ہی آ گیا۔ او بھائی، او ساڈے گھر چ کیڑے پے گئے۔ او چاچا، کیڑے نئیں گے۔ ہاں۔ نئیں، نئیں، میں املی کول آیا سیگا۔ توں ایتھے میرے کول آ، فیر ایدھر کی لین چلا؟ ایدھر آ۔ میرے کول آیا تے میرے کول بہہ۔ میں کہیا سیانا بندہ، اوہ کول میں بہہ جاندا واں۔ ابا، دوست آ میرا ایہہ۔ چنگا دوست رکھیا۔ جداں دا توں لفنڈر، اونج تے تیرے اگے کوئی یار لفنڈر۔ ساڈی تے گھر نوں توں چڑیا گھر بنایا۔ او کتے ٹک جا، کاہتوں بولی جان ڈئی آ؟ کوئی آیا گیا دیکھ لیا کر۔ املے۔ دیکھ لیا کر۔ ہور سنا، کی حال اے؟ ابا، دوست آ میرا، میں ایہدے نال کم کم کرن ڈیا۔ چنگا تیرا دوست، کونڈے دے بتیر تیرا دوست۔ آ کنیاں کالاں کیتیاں تینوں سویر دیاں؟ ستا سی یار، ستا سی۔ آہو، رات نوں بندے نوں فیر تھکاوٹ ہو ہی جاندی، بندہ سوندا بعد چوں۔ ہن توں ٹینشن نہ دے، تینوں میں جد کہن ڈیا واں۔ ٹینشن تاں میں تینوں سوہنیا دینی ہی نئیں گی، ٹینشن تاں توں دتی آ سانوں۔ اسیں تینوں کاہدی ٹینشن دے دتی یار؟ بڑھا بیٹھا میرا، کوئی حیا نال گل کریں۔ میں ادب نال گل کراں گا، جیہڑی وی کراں گا۔ دسو۔ بھائین، 8-10 تینوں کالاں کیتیاں سیگیاں، لیکن توں نمبر نئیں او چکیا ساڈا، ٹھیک اے؟ اوہ بندے ساڈے کول بیٹھے آ، میری بیٹھک چ، جنہاں کول توں جوا ہاریا وا۔ ہائے، میں مر گئی۔ ہجے نہ مریں بھرجائیے، ہجے ٹھہر لا۔ بھائین، اوہ بندے بیٹھے آ، پیسے دینے اوہناں دے، کلیئر کرنا اوہناں نوں تے پیسے دیوو، منٹ مارو۔ ایہہ جوا ہاریا اے؟ ایہہ جوا نئیں ہاریا، ایہہ میرے مقدر ہار گئے۔ مقدر تیرے کاہدے نال ہار گئے؟ مقدر تاں میرے ہار گئے آ۔ جدوں میں کوئی داء لاؤن لگدا، تیری نحس زبان اگے آ جاندی۔ او بھا جی، داء دو نوں چھڈو، پیسے دیوو، کلیئر کریے اوہناں نوں جا کے۔ او میرا نکا جیہا بھلوان۔ بھلوانی بھلوانی چھڈو۔ او میرا اینا کو بھلوان۔ پچھلی دفعہ واشنگ مشین دے کے گیا، اوہ وی توں جوئے چ ہار گیا۔ او توں تاں ہائے روک اپنی، توں لہدا ای ہائے پائی آ، تیرے لاگوں لاش لنگھن ڈئی آ۔ ہائے۔ لاش جیہڑی لنگھن ڈئی اوہ بھرجائیے۔ بھلوان جی، اوتھے وی تسیں برے لگن ڈئے سی۔ ایتھے میں چنگا ہی لگنا وا ہن، تینوں میں برا ہی لگنا۔ مینوں سن لین دے، سن لین دے تیریاں کرتوتاں، کی گند گھولدا باہر۔ اچھا ویرے، دس کی ہویا؟ دوسرے نمبر تے بھرجائیے حنیف کولوں سلائی مشین ہر گیا جوئے چ۔ ہائے میں مر گئی، ہائے میں لٹی گئی۔ میرے ماپیاں دی دتا دہیج، اوئے میں مر گئی۔ کیہڑا دہیج جیہڑا مل مل دین ڈیا سی؟ ککھ وی نئیں سی اوہ، شیواں صحیح سی اوہ۔ میں کر لینی اپنے ابے نوں فون، سددی اوہنوں، دسدی تیرے کی کنجرخانہ پایا گھر چ۔ توں سد لا ابے نوں، ابا تیرا تھڈن پیر آ، ابے نوں سدنا توں۔ بھا جی، پیسے دوو، ابے نوں سدو تے جیہنوں مرضی سدو، مینوں پیسے دے، نئیں تاں گھر دا کوئی سامان چکا۔ چل۔ کیسا بے رونقا منہ آ تیرا، دنیا تے آن کے توں کیہڑا ایسا پاپ کماؤن ڈیا، کسے دے گھر چ لڑائی پواؤن ڈیا توں؟ ایہہ گل باہر وی ہو سکدی سی اپنی۔ ایہہ باہر رولا پینا سی، محلے پورے نے سننا سی۔ ہن وی رولا پین ڈیا۔ مار نہ، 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 رولا تے پؤگا ہن۔ کردی میں اپنے پیو نوں فون۔ ویرا، توں نئیں جانا، ایتھے ای رہنا توں۔ کیسا زپ ورگا سموسا وا بھائی، بہہ جا 1 منٹ۔ نہ، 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 ہن نئیں بہنا۔ کی فائدہ ہویا تینوں کسے دا گھر خراب کرے نا؟ تیرے ورگے تینوں پتہ لگ جاندا۔ ہن پیسے دے مینوں، میں جاواں، اوہناں نوں میں کلیئر کراں یار جا کے۔ تیرے ورگے پاوے مجھ دے نال گل چ پائی ہوندے آ، کتے مجھ ڈگے نا۔ ہیلو، ابا جی، جتھے تسی مینوں ویاہیا، اوہناں دیاں نویاں کرتوتاں سنو۔ کٹی کٹا نواں کھلیا کھلوتا جے۔ اگے تے صرف نشئی سی، ہن تے ابا جی جواریا نکلیا۔ چھیتی آ جاؤ، میں نئیں جے کھلونا ایتھے، چھیتی آؤ بس۔ اوئے، اوہنوں کیہنوں دسن ڈئی آ، کی صدر وا اوہ؟ صدر ای آ، ہن تینوں آ کے اوہ دسو میرا پیو صدر۔ او توں اپنے پیو دے نال ای ایتھوں باہر نکل جائیں جے تینوں نئیں رہنا توں تے۔ توں دس اوئے، گھوٹ رہیا جے آ۔ کی گل آ، شیش نہ کھا۔ کی فائدہ ملیا تینوں کسے دا گھر خراب کر کے، ہیں؟ میں گھر نئیں تیرا خراب کرن ڈیا۔ توں پیسے دے میرے، میں جاواں، جا کے اوہناں نوں دواں۔ دے دوں گا، بلیاں نال پریم چلاؤن والیا۔ ایڈا تیز توں۔ تینوں میں کہیا سی میرے گھر چ گل نہ کریں ایہہ، اوہ تاں اگے ای اوداں دی لائی لگ جئی آ۔ اوئے شکر کر، ایتھے دو نوں ہجے پتہ لگن ڈیا وا۔ او بھائی، کون آ ہن؟ لے۔ بھرجائیے، بڑی جلدی آیا ابا تیرا۔ نال ای تے رہندا، آؤنا ای سی دھی دا دکھ سن کے۔ ہائے، دھی دے جیہڑے ایتھے سوئے وجن ڈئے سی۔ اوئے۔ دکھ سن کے۔ السلام علیکم ابا جی۔ او وعلیکم السلام۔ دھیاں نوں کنے اوئے، اوہ چونک تک تہاڈی آواز جان ڈئی آ، جداں ویہلے بھانڈے کھڑکدے آ۔ ہور وی نور محمدا، آ کی حال آ؟ آ گیا جی۔ آ پت، کی حال آ؟ ٹھیک آ جی۔ او نئیں نئیں، سدھے کر لا پت، میں کیہڑا ایتھے رہن آیا آ؟ ادھا گھنٹہ گل کرنی، میں چل جانا فیر۔ ابا جی، ایڈے بیمار نئیں تسی جڈی آواز درد کیتا ہویا نا۔ آ کڑیے لگی اے۔ آ روہ پھڑ لا۔ آ اوتھے ویلنا لایا سی پنڈ چ مختار کیاں نے۔ گنے وی لیاندے سی میں۔ ہاں۔ اوہ راہ چ کتا پیا، اوہنوں میں چھڈمے مار تے دونے ای۔ اوہ دور جا کے ڈگے ہن۔ رہو نا، جتھے وی رہو، خوش رہو۔ ہاں جی، بھاویں ایس حالت چ ای رہو۔ ایہہ کون آ کاکا؟ میں نال ای رہندا واں جی۔ ایہنوں نہ پچھو، تسی مینوں پچھو۔ ایہہ دوست آ بزرگو میرا۔ اچھا اچھا۔ آ وی کڑیے، فون کیتا سی، کی ہویا؟ کچھ وی نئیں ہویا، کچھ وی نئیں ہویا، ایویں تہانوں فون کر دیندی۔ بے ٹائماں ای فون کر دیندی، کاہتوں توں اپنے پیو نوں تنگ کرن لگی؟ ایدھر آ چاچا۔ ابا جی، ایہدی کرتوتاں دی کہانی اوہ ریٹھے جیہے کولوں سن لو۔ اے بھرجائیے، میں ریٹھا نئیں گا۔ چاچا۔ پت، فل غصے چ وی تیرا متھا ای ودھن ڈیا۔ ہویا کی آ، کون آ توں؟ چاچا، میں تینوں کی دساں ایہدے بارے؟ چل رہن دے، دفع مار۔ چلو جی، گل مک گئی۔ بزرگو، تسی سناؤ، کداں صحت طبیعت ٹھیک آ؟ ٹھیک آ پتر۔ اوئے آ مینوں فیر نویں کلیان سنیے آئی آ، کہندی آ توں جوا کھیڈن لگ پیا۔ کھیڈ کوئی وی آ، اوہ جوا ای آ۔ میں کم تے اپنی زندگی دا جوا لا تا وا، اوہناں کول پیسے کما رہیا واں، بہتا کم کرن ڈیا واں۔ اوئے پت، ایہہ جوا ای ہوندا، جدوں نویں کاروبار چ پیسہ انویسٹ کریے نا، ایہہ جوا ای ہوندا وا۔ آ گئے تے سمجھو جت گئے، جے گھاٹا پے گیا تے ہار گئے۔ ابا جی، میری زندگی نوں وی جوا سمجھ کے کھیڈیا جے۔ کڑی وس گئی تے وس گئی، نہ وسی تے اجڑی تے ہے ای آ، ہیں؟ انویسٹ کرے تے پیسیاں تے کرے، ہیں؟ میری واشنگ مشین تے انویسٹ، میرے کپڑے دھون والی مشین تے انویسٹ، ایہہ کیہڑا انویسٹ آ جی؟ او بھا جی، تسی ایہدی گل تے اعتبار نہ کریو۔ جنیاں گلاں کردی، ساریاں جھوٹیاں نیں۔ او جے ایہدیاں ساریاں گلاں نور محمدا جھوٹیاں، تے آہ سامان سارا سکولے گیا، کچھ وی نئیں دکھن ڈیا مینوں۔ چاچا، سامان سکولے نئیں گیا۔ ہاں۔ واشنگ مشین میرے کول پئی، سلائی مشین میرے کول پئی آ۔ تے پت، جے توں مکینک آ تے ٹھیک کر کے واپس کر پتر، کڑی نے کپڑے کپڑے دھونے ہوندے آ، سینے ہوندے۔ چاچا، میں مکینک نئیں گا، میں جواریاں واں۔ مینوں پہلے ای پتہ، بھیڑی شکل والیا کوئی برا کم ای نکلنا سی۔ مینوں پہلے ای پتہ توں کوئی چج دا کم نئیں کردا۔ تیرا پتر میرے نال جوا کھیڈدا وا۔ آ پت، توں جوا کھیلدا ایں؟ ہاں بھائی، جوا شروع کرتا۔ اور رب دی قسم کرا لو، ایہہ نکا بھور کھیڈدا اے۔ کلی جوٹے کھیڈدا اپنا، جوا تے کھیڈدا نئیں ہیگا۔ تے فیر مشین اوہدے کول کیوں پئی، سلائی؟ اوہنے سلائی ٹھیک کرن واسطے گئی اے۔ جھوٹ بولدا وی۔ سارا کچھ ای واپس آ جانا وا، صرف توں ایہدی زبان بند کر لے، سب کچھ ای واپس آ۔ جدوں دی ایہہ بولنا شروع ہوندی نا گھر چ، ہر شے دا ساڈی تباہی لتھن ڈئی آ۔ رزق ساڈے گھروں اڈ گیا، اتفاق ساڈے گھروں اڈ گیا، برکت ساڈے گھروں اڈ گئی، صرف ایہدی وجہ توں۔ تے رنگ روپ وی ایہدی وجہ توں اڈیا، کہہ دے، کہہ دے ہن۔ شروع تہانوں پتہ ای اے، جدوں میں ویاہن آیا سی اودوں دا ای ایداں پھرن ڈیا واں۔ آہ خوبصورتی تاں ہن گھٹی اے ایہدی وجہ توں۔ آ کڑیے، اصل گل کیہڑی؟ اصل دس۔ نور محمدا، تینوں رشتہ دے کے پچھتاؤنے آں۔ ایہہ وسنا نئیں چاہندی، ایہہ وسنا نئیں چاہندی۔ او بھائی، لے جا۔ وسنا کیوں نئیں چاہندی ابا جی؟ تسی ایہہ دیکھو، جیہڑا مینوں سونے دا کوکا پایا سی۔ ہاں پت۔ اوہ کتے کپڑے دھوندے ڈگ پیا، میں ایہنوں کیہا کولی پوا دے۔ اچھا۔ ہیں؟ تے اوہ نئیں لبھدا، ایہہ وی ایہنے جوئے چ ہریا۔ میری ماں دی نشانی۔ کوکا، بڑا کوکا، پورے محلے چ کوکے دا رولا پایا۔ او چپ۔ او 1300 روپے دا کوکا وا سارا۔ او چاچا، میں تینوں دسدا، ایہہ راتیں جوا ہریا وا۔ او اک اینا کو کوکا، اینا کو آ بھرجائیے؟ آہو ویرے، اوہ اینا ہی۔ چاچا ہر گیا وا۔ ایہدے کو جڈا ہی آ اینا کو۔ او کنے کو دا وکیا؟ 1300-1400 روپے دا، اوہدے نال 1500-1500 داء لاؤن ڈیا سی، اوہ سمجھ کے مہنگے داء سی۔ او چاچا، 1300-1400 دا نئیں گا، آ سنیارے نوں میں صبح ہی دے کے آیا، 2000 دا وکیا۔ بڑا ریٹ ودھایا وی توں۔ 700 ودھیا ہی آ۔ اوئے 2500 دا تے میں لے کے دتا، سنیارے نے وی 500 دی ٹکی لائی تینوں۔ اوہنے کاٹ نئیں کٹنی سی۔ ابا توں میری سن، جیہڑا پھپھو نے مینوں کڑے پائے سی منہ وکھائی چ کہ لے دھیے سوہنی لگدی، لے اوہ وی ایہنے ویچے ای او۔ اج مینوں پتا لگا۔ او تیریاں میں اکھاں کھولیاں، تیری بھوا تیرے نال دھوکا دین ڈئی آ۔ او توں میرا جوائی آ کہ سیلز مین آ؟ لے۔ ہر شے ویچی جاندا۔ بابا جی۔ چاچا، اوہدا تینوں میں دسدا۔ اوہ نئیں مینوں پتا کتھے آ۔ ابا جی، ہور گلاں دیاں گلاں، ایہنوں پچھو استری کتھے؟ استری ماڑے جیہے جھمکا ہی ماردی سی۔ کیوں کاکا، او کتھے آ استری منڈیا؟ او ابا جی، استری وی تاں تسیں صحیح نئیں نا دتی ہیگی، بھورا کو اوہدا سپرنگ پین والا سی بس، اوہدا کم کراؤن لئی دتی اوہ۔ اوہدا کم چاچا ہو گیا وا۔ اوہ کداں؟ اوہ میرے کول پئی آ 2500 چ، ایہہ جوئے چ ہر گیا وا۔ ہور تے ہور ابا جی، اوہدیاں کرتوتاں سنو۔ ہیں؟ ہور سن لو، جوسر مشین جیہڑا دتا سی جے مینوں۔ اوئے آہو، میں پٹھان کول لے کے دتی 6000 دی۔ ہاں ہاں، اوہدا کٹر پین والا سی، اوہ دتا سی ایہنوں میں۔ کٹر نئیں سی چلدا۔ تیری زبان تاں دھڑا دھڑ چلن ڈئی آ، کٹر کتھوں چلنا سی؟ اوئے اوہدی زبان نوں چلن۔ او توں مینوں ایہہ دس، کتھے آ مشین؟ او ابا جی، اوہ مشین میں دکان تے ٹھیک ہون نوں دتی آ۔ دتی آ؟ اوئے چاچا، دتی نئیں۔ ہاں؟ ایہہ کول میں کھوہی آ۔ اوہ کیوں؟ ایہہ جوئے چ ہر گیا سی۔ او کیہڑی شے پتر جیہڑی توں جوئے چ نئیں ہریا؟ او نکمیا، توں تے کہندا سی میں کم بہت کردا۔ اوئے نشہ توں کردا، سانوں ہن پتا لگا۔ او ویہلا توں آ، او ریڑھی کھندی زندگی ہن جوئے چ گزارن ڈیا توں اوئے۔ چاچا۔ ابا جی، ہور سنو۔ ہاں؟ جیہڑا ایئر کولر دتا سی، اوہدی تار ماڑی جیہی سپارک سی۔ میں ایہنوں کیہا کہ جا کے تار پوا دے، ہن پکھی نال جھل ماردی میں۔ کتھے آ؟ توں ویچیا ہونا کولر؟ او چاچا، پچھلے مہینے دا میرے کول پیا وا۔ لے لو۔ او میری دھی دا سارا ہی سامان پیا ایہدے کول۔ چاچا، آ تیرا سامان نئیں جیہڑا سارا توں دتا سی ایہنوں، ہاں۔ ایہہ سارا گیا وا جوئے چ ہار کے۔ ہیں؟ ہاں، تے ہن کتے آ بھرمواں داء کتے لا دیوے نا فیر، تے میرا گھر وس جانا ای۔ اوئے، اوئے بے غیرتیا، اوئے میری دھی تے اکھ رکھی۔ اوئے توں جواریہ واں، تے جواریے دا کوئی دین ایمان نئیں ہوندا۔ اوہدے جو سمجھ چ آوے اوہ جوئے تے لا دیندا۔ اوئے اٹھو پت، اوئے بس او نور محمدا، او تیرا میرا اج توں مرن جین ختم ہو گیا۔ لے او یار، میں نئیں دھی وساؤنی اپنی۔ بھا میرا، پیسے دے، میں تے جاواں اپنے گھر۔ تیرے کیہڑے پیسے؟ آ جیہڑے راتیں ہریا۔ کیسا تیرا نکا جیہا نیانا توں اے۔ مینوں ماریں نا، میں تینوں میرا گھر تباہ کر دتا۔ تیرا گھر تباہ نہیں کیتا۔ تینوں ایہی شرم نہیں آئی؟ تینوں ایہہ نہیں پتا لگا کسے دا گھر کداں تباہ کریدا، نکی دنیا۔ میرے پیسے دے۔ نکل جا ایتھوں، دوڑ جا۔ املی، بندہ بن جا، میں تینوں چلے جا، چلے جا۔ اوئے بندہ بن۔ او، چل۔